मोमिन से इंज हिसाब करता है पर आपा बेहिसाबे ही लगे फिर गया। चला दुआ कर अल्लाह सानू अपने आप नू इत्थे हिसाब करन दी तौफीक अता फरमा। हाँ हजरत सैयदना फारूक आजम फरमाते हैं और गालिबन हदीस भी है, हासिबू अनफुसकुम कबला अन तुहासबू, फरमाया इस तो पहला के तुहाडा हिसाब होवे क्यामत नू अपना हिसाब इत्थे ही कर लवो। सुभान अल्लाह हुण खुदा दे बंदे हज़रत सलमान फारसी रज़ी अल्लाह ताला नूर सरकार नू जदों पुछया गया सलमान तेरे बाप दा नाम की है, फरमाया मेरा बाप दा नाम इस्लाम है। जदों उन्हें अपनी बिरादरी छड़ी मदीने दे ताजदार दे दीन वाली बिरादरी चुनी है, हुण कमली वाले की एजाज बख्शिया वे, मेरे आका इनामदार ने फरमाया सलमान हो मिन्ना अहलल बई, फरमाया सलमान साड़ी अहले बैत विचों है। मैं हैरान हो गया सोनिया फारस दे रहन वाला सी तेरी अहल बैत किवें में मालूम होया, जिन्ने कमली वाले सरकार दा दामन फड़िया वे बिरादरी ओ बनाई जेड़े हजूर दे दीन वाली है, मेरे आका नू अपनी बिरादरी बना लैंदे ने। हुण ईमान नाल दस कमली वाले ते अली मुश्किल कुशाली बिरादरी चंगी है कि कोई होर चंगी है, बोलते सलाम तवज्जो फरमाओ। एक पासे बीवियां ने घर वाली आंदी है मैनू मोटरसाइकल दे पिछे बहा बाप पतन दी सैर ते करा, उतरा मैनू कोई झटकी खड़ा जी कुकड़ी झटकी, मैं तो कुकड़ी छोड़ी तरक्की करा मैनू वेखे ना मेरे गवां दे नाल जिहड़ी थी राती क्लब तो हो के आई तू मैनू इत्थे तारी कर, मैं तेरे कोल नहीं रहिंदी जे मैनू नहीं लै जाना है ते मेरे वेखे ना वेख मैं तैयार होके चली हूं ते मैनू तू हुण अगू जवाब दे तेरा खाना खराब होवे ओ तू बुढ़ी है कि तू जनाब जी कोई वैड़ की है कि मैं पिछों बन्ना तेनू मोटरसाइकिल दे ते कसाइयां वांगू बाजार फिरा के लै आवां वेखो ए वो आखे अखा मखावे वो आखे अच्छा फिर मैं चली हूं पेके आखे तेरे वर्गिया मैनु लख मिलन गिया मैनु मदीने दे ताजदार वर्गा को नहीं मिलना, मैं दे तेनु चलावांगा सैयदा खातून जन्नत दे नक्शे ते चलावांगा। मोमिन गैरत मंद होंदा, अल्लाह गैरत मंद बड़ा, रसूल गैरत मंद, ईमान वाला गैरत मंद। मैं अपनी गैरत नहीं गैर नू वखा सकदा। बजुर्ग लोग फरमांदे ने दो चीजां लुका के रखो, एक दौलत दूसरी औरत। दौलत वखावे ते गोली मारेंगे, जान दे दुश्मन बनदे नहीं। अल्लाह दे वली भी जे दौलत जिन्नी कुछ होंदी सी लुका के रखदे सन, वखांदे नहीं सन लोकां नू। हां जब लुटा दित्ती ते रब दे नाम ते खाली होके बह रहे हो ते फिर बाद दी गल है ना। हां जी दौलत छुपा के रख वरना जान दे दुश्मन होणगे, इज्जत छुपा के रख वरना इज्जत दे दुश्मन होवणगे। तवज्जो आई कोई ना, हुण बीवी नू जे जवाब नहीं दे सकिया रब दा हुक्म छड़ी खड़ा ते बीबी दा मन्नी खड़ा। और आशिक ते बड़ी दूर दी गल है, खुद महबूबे खुदा तो पुछ, रब दे कुरान तो पुछ। वांदा फतरबसू इंतजार करो मेरे अजाब दा, तू बुड्ढी नू अगे रख लिया साडे दीन दे उत्ते, अजाब साडे दा इंतजार कर, भावे देर नाल आवी ते भावे छेती आवी। खुदा दी कसम करके आना, एक पासे बीवी होवे एक पासे मदीने दे ताजदार दा हुक्म होवे, मोमिन ते की फर्ज है के दी मन्ने। बोलो बोलो बोलो, जे नहीं मन्नी ते मुहब नहीं रहा,
ਬਾਤ ਤੂੰ ਸਮਝੇ ਹੁਣ ਮਦੀਨੇ ਦੇ ਤਾਜਦਾਰ ਨੂੰ ਨੀ ਰਾ 11ਵੀਂ ਦੀ 12ਵੀਂ ਦੀ ਦੇਗ ਨਾਲ ਖੁਸ਼ ਕਰ ਲਾਂਗਾ ਸ਼ਕਰ ਪਾਰਿਆਂ ਨਾਲ ਨਬੀ ਨਹੀਂ ਫਸਦੇ ਸ਼ਕਰ ਪਾਰੇ ਤੇ ਬੂੰਦੀਆਂ ਨਾਲ ਬੱਚੇ ਫਸਦੇ ਨੇ ਬੱਚੇ ਸਰਕਾਰਾਂ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਮਦੀਨੇ ਦੇ ਤਾਜਦਾਰ ਨੂੰ ਕੋਈ ਫਸਾ ਨਹੀਂ ਸਕਦਾ ਆਪਣੇ ਇਹਨਾਂ ਦੇਗਾਂ ਦੇ ਨਾਲ جے کملی والے سرکار دا سایہ رحمت چاہنا میرے محبوب دے دین نو ہمیشہ ہر شے تو اعلی سمجھ دین جو آنکھے ہو دے پیچھے چل دنیا چھڑ دا جا دین دے پیچھے مر دا جا توجہ ہی کوئی نہ ہاں میں ویکھے آج دے کئی بریلر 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 ایک بریلوی ہے ایک بریلر ہے وہ پتا کی کر دینے سنو ہے وہ برائلر پتا کی کر دینے وہ پکا ہوں دینے یارویں دی دیکھ غوث پاک میں آن دینے بابا جی میکھے کدھا سونا زردہ ہے کہ راب نو پتا کی کر دینے غوث نو دیکھ وکھان دینے تو راب نو اکھا وکھا ہوں دینے دین اپنا کوڑ رکھ سانو نے کہی بائیڈا دین تیرا جی میں آج جی ویگن ہے بھئی ایمان اور ساری ویگن ہی بھئی ایمان نہ ہوئی سی ایمان نہ ہوئے ہوئے لوکی تو محبت دیا گلنہ عشق دیا کر دے میں آخوا چل لے ہو ایمان ہوئے گا تو کوئی کام آوے گی اتھا تو ایمان نہیں ختم ہوئے وہ نام مراد میں نو آندھا ہے تسی جو آندھے جو بندہ ایک بیٹھا دی پیچھو ایڈی ایڈی داری ہو جی میں ساتھا ناز خان پہ آندھا سی نا چاول آلی وہ دو مو ہی داری جی انہوں میں آنا ہونا دو جنسی یا لوٹا داری لوٹا وہ دا مطلب ہے جے مولویاں بیٹھو تو وہ سمجھن ساڑی برادری دا ہے جے بدماشاں بیٹھو تو وہ آکے چلو کوئی نہیں ساڑی نال دا ہی کون دھمے لگی دے وہ اس واسطے دو موئی داری جڑی ہے نا یہ کوئی اسلام میں کوئی نہیں اسلام میں داری شریف ہوئی ہے جو مدینہ دے تاجدار دی پوری سنت ہو او لاکے پچھو بیٹھا تے کئی ایمان نال میں ویکھے رہے جڑے اتوں تے ویکھن وچ کعبے لگدے نا تے وچوں ویکھو تے نہیں تے گرجے لگے پھر دے ਓ ਹੋ ਹੋ ਤੂੰ ਮੈਨੂੰ ਆਂਦਾ ਆਖ ਲੈ ਐਵੇਂ ਤੁਸੀਂ ਆਖੀ ਜਾਂਦੇ ਜੇ ਹੈ ਤੂੰ ਆਪਣਾ ਦੀਨ ਵੱਡਾ ਵੱਡਾ ਚੁੱਕੀ ਫਿਰਨਾ ਦੀਨ ਆਖ ਐਵੇਂ ਆਖੀ ਫਿਰਦੇ ਜੇ ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੁਹਾਨੂੰ ਗਲੀਆਂ 'ਚ ਆਇਆ ਫਿਰਦਾ ਰੱਬ ਆਖਣ ਵਾਸਤੇ ਕਿੱਥੇ ਆਏ ਵਨ ਮੈਂ ਕਿਹਾ ਲਾਂਤ ਯਾ ਜੋ ਰੱਬ ਦੇ ਕੁਰਾਨ ਬੋਲਿਆ ਉਹ ਰੱਬ ਹੀ ਫਰਮਾਇਆ ਈ ਮਰਦੂਦਾ ਮੈਂ ਕਿਹਾ ਅੱਛਾ ਤੇ ਵਿੱਚ ਇੱਕ ਚੂੜਾ ਬੈਠਾ ਸੀ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਉਹ ਸਾਰੀ ਬਿਰਾਦਰੀ ਉਸ ਚੂੜੇ ਨਾਲ ਉਹ ਚੂੜੇ ਨੇ ਆਖਿਆ ਵੀ ਸਹੀ ਮਾਈ ਸਾਈਆਂ اور ساری برادری اون دے نال رل گئی تے آکھن لگے چوڑے چنگے نے مولویاں نالوں میں کہیا یار واقعی گل ٹھیک ہے میں کہیا انگریز ویکھو نا کپڑے نہیں پاوندے کدے چنگے نے آہو اگلے دن برطانیہ دے سامنے لندن برطانیہ دے پارلیمنٹ دے سامنے میں جلوس کڈیا ہے انہاں آکھیا یہ ہم پر ظلم ہو رہا ہے ہمیں کپڑے کہاں سے پہنائے گئے جب ہم پیدا ہوئے تھے تو کپڑے نہیں تھے اب یہ ظلم کہاں سے آ گیا اتارو میں کیا صدقے جاواں اس ترقی تو جن نے اماں دے اگوں سوتھا نہیں لا لئیے دور پھٹے منہ میں کیا تہاڈا کھانا خراب ہوے ہیں میں کہ مولوی گندا اے اے ماں بہن دی تمیز دیندا تاں کر کے میں کیا چوڑیا مولوی دے گناہ گن جے مولوی دے گناہ تو نفرت اے تے پھر یہودی تے تمام گناہاں دی جڑ پھر او دے آل مو کیوں کیتا ہی مولوی تو نفرت کرنا ہے تے رسول اللہ وال مو کر توجہ نہیں کیتی میں مننا مولوی گناہ تے صحابی کول بھی ہو سکتا مولوی کی شاہ ہے زمانے دا جو معصوم ذات ایک نبی دیئے جنہ کول گناہ ہو سکتا تے تائیوں ہی اطاعت اور تابداری دا حکم کسے ہور دا نہیں اللہ نے اطاعت فرض کیتی ہے تے اپنے رسول دی فرض کیتی ہے کیوں رب سونے نو پتا سی باقیاں کول گناہ ہو سکدے نے پر میرے محبوب کول تے نہیں ہو سکدا سبحان اللہ میں کہ مولوی دی گناہ ٹھیک ہے مولوی دے 10 گناہ میں کہ نہ مراد ہے مولوی دے گناہ تو نفرت کر کے تے پھر تو بابے فرید ورگے ورگا ورگا بندا جتھے تانوں گناہ نظر نہیں آوندے تے جے مولوی نو چھڈ کے یہودی نال کھلوتا ہے
سور کھانی قوم نال تے پھر سمجھ لے تینو مولوی دے لانتیا میں کہیا گناہ تو نفرت نہیں تینو مولوی دیا انہاں نیکیاں تو نفرت ہے میں ایک مثال دینا ادھر ویکھو ایک بندہ ہے اے بابے ہوری یا انہاں چھڈ اے مٹھے خان بیٹھا ہے اناتھ خان اے دو پیالے رکھ کے بیٹھا ہے ایک پیالے چ گند ہے ایک پیالے چ عطر خوشبو ہے گل میری سمجھے آ جی اور میں رکھ کے بیٹھا وا ایک پیالہ تے اون دے وچ ہے ہی نیرا گند خوشبو ہے ہی کوئی نہیں ہن ایک بندہ تیسرا ہوندا ہے او آن کے تے مٹھے خان نال آندا ہے توبہ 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 این دے کول تے نہیں رہی گند پیا این دے نال میں نہیں بیندا تے آن کے میرے کول بہ رہندا ہے تے ہن اونوں مٹھے خان دی خوشبو تو نفرت ہے یا گند تو نفرت ہے جی ان گند تو نفرت ہوگی تو میں تو نرا ہی رکھ کے بیٹھا اندر کول تو مڑ بھی آیا کوئی نہ تے پھر بھی رکھی بیٹھا ہو سکتا ہے کسی ویلے چک کے خوشبو نک نہ لاوے خوشبو سر تے اثر کرے چک مارے گند نو پرا تے جندے کول ہے گند میرے لگا اندر کول تے سہی سارا گند پریا تے اندر نال آن کے اتوں اندر نال رکھنا اختلاف تے میرے رنگے نال رکھنا اتفاق جڑا نرائی گند رکھی بیٹھا ہے تے مڑ سمجھ لے ہن اس بیلی نو گند تو نفرت نہیں اے اصل کمینہ کادے تو نفرت کردا ہے مولوی کول کلمہ وی اے پڑھاوندا وی اے سکھاوندا وی اے نکاح وی کراوندا ہے جنازہ وی پڑھاوندا ہے جڑا سنتا دسی کھڑا ہے حرام حلال دسی کھڑا ہے صرف ایدی برکت یاد رکھنا خدا دی قسم کر گیا نا جے مولوی دے گناہ وچ نحوسا دے مولوی دے رب دے نام لین چ لکھا رحمتا وی ہیں جے اے نہ ہندے تے اسا رام رام کرنا سی پیو نو اگ تے رکھ کے تیلی لا کے اگو رام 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 خدا دی قسم کر کے آنا میں کیتی ویگن اچ اسے ویگن اچ گل تے میں آکھیا اوئے مولوی جنازہ تے میں آکھیا تہاڈا او آکھن لگے نا مولوی بڑے پیڑے نے مر جان سارے بالکل ہاں او تے او میں آکھیا یار بالکل میں تہاڈے نال بالکل جتھے مولوی اوتھے جایا جے نا ہاں بالکل مولوی جتھے ہوے اوتھے جنازے واسطے وی نہ جایا جے بالکل نہ نکاح واسطے اگو ایک بیٹھا سی کھڑدلا ایک دلہ ہوندا نا کھڑ دلہ تے ایک دگڑ دلہ او لانتی اگوں بیٹھا سی او آندا ہے لے نکاح واسطے کوئی مولویاں دی لوڑ ہے میں کہ نہیں جی ہائی کورٹ نے بیان دیتا ہے ہائی کورٹ نے انہیں آکھیا لے یہ تو کہانی رام کہانی رچا رکھی ہے لوگوں نے فلاں لڑکی کو نشہ کر لے گیا کون نشہ کر لے گیا جب ایک لڑکی لڑکا آپس میں راضی ہو جاتے ہیں تو نہ نکاح خان کی ضرورت ہے اور نہ ہی گواہوں کی ضرورت ہے رولا مکا فرینڈ بوائے گرل فرینڈ تے بوائے فرینڈ ٹھیک ہے نا میں پھر آکھیا میں آکھیا بہو تو سچا ہے تیرا استاد بغیر نکاح ہے شاگرد کتھوں کرے گا تیرے استاد دا جنازہ کبھی نہیں پڑھدے میں کیا بدبختا خدا دی قسم کر گیا نا یاد رکھنا مولوی تو عوام جدو نفرت کرے اے دین دی وجہ نال کرے گی عوام دا جڑا بندہ کرے گا میں نوے کاندھا ہے بلے شاہ کیا ملا تے مشال جی دو مائک کا چت لوکا کر دے چاننا آپ ہنیرے نت آکھے بابے سادھی نے لکھے آوے ایک بندہ بابے سادی نے لکھیا ہے صدقے جاواں اللہ دے پیارے فقیراں تو بابے بلے شاہ کے ملا دے مشال جی او مشال جی جان دے جے دوواں اکو چتی لوکاں کر دے چاننا آپ ہنیرے نت میں کہیا سرکار اے گل بابے بلے شاہ نو تھبدی اے کیوں او آپ وی چانن وچ سی تے لوکاں نو وی میں کہیا ملاں دی مثال انہاں دتی لوکاں نو چانن کردا
بے عمل ہوئے تے جے با عمل تے پھر تے باب فرید ورگا ہے نا ہاں تے با عمل تے ولی ہوندا توجہ نہیں کیتی راکھنا سبحان اللہ میں کہ چلیا با عمل ہوئے پھر تے باب بلے شاہ ورگا چانن کردا وی ہے تے چانن وچ رہندا وی ہے میں کہ سونیا مولوی بے عمل ہوئے لوکاں نو مگر حق بے عمل ہوئے تے دین وچ ڈنڈی نہ ماردا ہوئے ہاں یاد رکھنا پھر تے نام مراد اپنا وی بیڑا کر کیتی بیٹھا نا ہاں پھر تے ہم تو ڈوبے ہیں سنم تم کو بھی لیکن جدو آپ عمل نہیں کردا پر دین دی گل تے خریدا سڑدا او دی مثال نہ دتی آکھے مشال جی دی ہے میں کہ سونیا او آپ ہنیرے وچ پر لوکاں نو چانن کردا میں کہا جھلے آؤ تیرے نالوں تے چنگا وے تو آپ بھی ہنیرے وچ تے لوکاں نو بھی ہنیرے وچ ادھر ویکھ مسلماناں اے کی لکھیا اے جو کچھ لکھیا ہے اس کپڑے دا ایدے تے عمل ہے یہ تے بے جان ہے توجہ نہیں کیتی ایدے تے عمل ہے چلیا بے عمل ہوگے پر گل سچی تینو دسدا ہے پیا اونو دیوار ہی سمجھ لے گل نہیں سمجھی اوے دیوار دا لکھیا پڑھ لینا دیوار آپ بے جانے تینو تے نبی دا فرمان دسدی ہے پئی جیڑا بے عمل ہے پر گلس کھری دستا ہے ہاں میں آج دے اونا کھردلے مولویاں دی گل نہیں پیا کردہ جیڑے آن دے نے سارا کو جی ٹھیک ہے جتھے کو لگا ہے لگا ہی روے او تا لانتی مولوی انو چوہے مار گولی دے تو اور کی او کہا مولوی جیڑا آکھے ٹی وی بھی جائے دیتے سکول بھی جائے دیتے سارا کو جائے دیتے جو ترقی کرو جی نا خود برا ہوئے مگر مدینے دے تاجدار دے دین وچ ڈنڈی نہ ماردا ہوے تے اونوں سمجھ وہ دیوار ہے دیوار سمجھ لے شیخ سادی فرماوندے نے ایک بندہ سی انا تے کھوبیا پیا سی کھوبے دے وچ لوکی کڈن گئے تے اونے آکھیا اوے لال ٹین لے کوئی بتی لے آوے تے بتی نال اونے آکھیا ہے انا میں ہے تے بتی لے بتی او سا کیوں جھلے ہو میں انہا ہوں پر میں پیان نہ جتھے میں پھسے ہیں تُس ہی نہ پھاس جائے تراکنا سبحان جھلے آ توجہ نہیں کیتی آلے خدا دیا بندے آقا اور فرما نبی سرور سرکار دا دین حق پاسے تے بیویاں سہباں ایک بار سے میرے مدینہ دے تاجدار دا دین آلہ آت نو جواب دے وے نی جھلیے تیرے ورگیاں تے سہ مل سکدیاں نے پر رب دے حبیب ورگا ہور کتھوں ملنا وے تینو ناراض کرنا سوکھا وے پر سونے نو ناراض کرنا نالے سمجھاوے بھی سی اللہ دی بندی ہے تو رب تو ڈر ہے آخر ساڑیاں پیچھے ویخ ماما نہیں گزر گئیاں تو کیویں شرم و حیا دا پیک کر سن آتا نو میں لے چلنا بابے دے دربار تے تے پراں دربار شریف دے نال آپ سرکار دے پتراں تے آپ دے اہل خانہ دیا قبراں نے تے ویکھیں گا نا تے قبراں دے نکر چک رتی جی چادر تانی کھڑی ہے ویکھی جی میں حیران ہویا میں کہ اوئے چادر کا دی میں نے دسیا جی ادھر بابا جی دی مستورات دیا قبراں ہے تساں ویکھیا ہے میں تے حیران ہو گیا میں کہیا بابا تے اتنا غیرت مند سی قبراں لکائی کھڑا ہے اساں تے قبراں والی نو کڈی باہر کھڑے ہیں ہے اللہ فرماوے والا یادرے بنا بے ارجو لہن ہاں مسلمانہ دی عورتا زمین تے پیر زور نال نہ رکھنا زیور غیر دنو پتہ نہ لگ جاوے زیور پائی پھر دی
یہ اللہ دا قرآن نہیں بولو کی ہے جڑا اینو نہ مننے پکا بےمان ہوے گا کہ نہیں پیر بجا کے نہ رکھے کہ ہن سکول تے ٹی وی پتہ کی آندا ہے جب تک نہ پڑے عاشق کی نظر سنگار ادھورا رہتا ہے تہاڈا خانہ خراب ہوئے نہ مرادو ایک پاسے قرآن پیا فرماندا ہے تسی پر کتھے بیلیا ہن ہو تے گئیاں لیڈیاں ہن ڈیانا بھی لیڈی لیڈی نو کلو کامنا ہے مسلمانا دیا عورتاں ہوندیاں ہن مستورات ایویں تے نہیں بابے فرید رنگے جم پیندے ہاں زمین چنگی تے بی چنگا تے فصل پھر چنگی اگدی ہوں جی زمین شور ہوئے تے بی کانا تے لولا لنگڑا ہوئے تے بچوں مٹی سوا نکلنے عمران خان ہی نکلنے سارے جے سلطان رہی ورگے پتر جمنے خدا دیا بندے آج توجہ فرما ہن ایک پاس مال آ گیا وے مال کماون دی واری آئی مال نو رب دے رستے خرچ کرن دی واری آئی ایتھے ایمان رکھدا وے جتھے نبی فرکار مال وچ فرض بنایا او فرض پورا کراں گا مدینے دے تاجدار دا او فرض پورا کراں گا رب رسول دا بنایا فرض پورا کراں گا حرام طریقے نال مال نہیں کماونا تجارت اسی طرح مساکن آ گئے ہاں جی رہن دیا تھاواں وطن پاکستان ہن ایک پاسے دین آوے ایک پاسے پاکستان آوے جنے آکھیا پہلو پاکستان تے بعد وچ اسلام سمجھ لے اے ایمان نو اپنا خارج پیا ہوندا وی محبت ایمانی تو ویلا ہو گیا وی جے انہیں پاکستان نو نبی دے فرمان اسلام نالو چل سمجھیا ضروری چل سمجھیا تے پھر دے کافر ہو گیا جے جناب آلہ اسلام نو سمجھیا سو تے پھر غلطی نال آندا ہے کھلا جناب ہاں جی پہلو پاکستان بچانا ہے ہاں جی بعد وچ اسلام دی گل کرنا تے پھر سمجھ لے ایدے واسطے اللہ فرماؤندا ہے فطر بسو انتظار کر اللہ دے عذاب دی جے ایمان والا ہوے گا حضرت صدیق اکبر وانگو آکھے گا مدینہ جاندا تے تر جا نبی سرکار دے فرمان دی خلاف ورزی نہیں ہون دیاں گا توجہ ہے ہاں اقبال کہندا ہے اگر ملک ہاتھوں سے جاتا ہے جائے اگر ملک ہاتھوں سے جاتا ہے جائے اگر ملک ہاتھوں سے جاتا ہے جائے تو احکام حق سے نہ کر بے وفائی ساڈے کول تے ایمان والی ایمان دی دولت کو نہیں اصل تے ہر گل تو اس وقت تے ماحول ہی ایسا تعلیم ہی بے دینی تعلیم قانون بے دین ہے اس کا دین کے ساتھ تعلق نہیں وہ یہودی کا بنایا ہوا قانون ہے اور تعلیم کا تعلق دین کے ساتھ نہیں وہ بے دین وہابی پھر بھی کوئی نامراد قرآن حدیث دی گل سن لیندے نے جو کسے اور نال کرو تے سن لیندے نے پر دعائی خدا دی جے سکول والے نال کرو وہ تے ہے وہ آندا رکھو ماحول بھی لے ترقی نو تو کی جانے با وہ دو لفظ بولدا ہے ترقی ترک گئی ہے ہر شے وہ ترقی نال ہی سارا کام کاج چھڈدا ہے خدا دی قسم کر کے آنا میں کی آنا امام یوسف بن اسماعیل نبانی رحمت اللہ علیہ عرب دے ہوئے نے اعلی حضرت فاضل بریلوی دے دور وچ آپ نے کتاب لکھی ہے شواہد الحق آپ فرماتے ہیں مسلمانوں کے لیے وہابیوں سے زیادہ نقصان دے سکولی طبقہ ہے جو جدید اپنے آپ کو کہتے ہیں کیوں کہ وہابی تے پھر بھی جنے قرآن حدیث نو مان لیندے نے ہے انہاں نو قرآن حدیث دی گل کرو تے سن تے لیندے نے اکے تے سندے ہی نہیں انہاں نال قرآن حدیث دی گل کرو تے آندے نے یہ جدید دور ہے اب قرآن نہیں چل سکتا اب کیا ہے جی اب تو ترقی ہے جی
ایمان نال حتا کہ ایمان نال فیصلہ دیں اس وقت یہ دسیا جی انگلش دے نمبر کنے نے تے اسلام یاد دے کنے نے بس ایتھے پتہ لگ ایمان نال دس جس تے نمبر چوکھے او دا وقار عزت چوکھی ہوے گی کہ نہیں تے قرآن تو وقار جنہ کافر دی زبان دا بنایا زبان بھی او جڑی موتر والے ہاتھ نال لکھیندی ہے انگلش کا دے نال لکھیندی کیڑے پاسوں نبی پاک فرماؤندے نے ان اللہ یحب التیامن فی کل شے حتی تنحل و ترجل آقا نے فرمایا اللہ ہر کام میں دائیں ہاتھ سے شروع کرنے کو پسند فرماتا ہے حتی کہ جتی پاون اور کنگا پھیرنے چی اللہ سجا پاسا پسند کرتا ہے توجہ ہے اسے واسطے سنت طریقہ کی ہے جتی پاؤں دیاں پہلا کیڑا پیر پاؤ سجا گل سمجھ آئی نہیں تے وال واؤندیاں پہلو سجے پاسوں واؤ سجے پاسے اے پٹھے ڈنگے چیران دی میں نہیں گل کردا پیا جڑے انگریزی نے اور طریقہ نبی پاک دا وچ والا چیر سبحان اللہ اے انگریزی طریقے نے سارے ہاں جی تے او وچ والا اور سجے پاسوں ہن اندازہ لگائے دا مطلب اے نکلیا رب سجے پاسے پسند کردا ہے تے انگلش کیڑے پاسے دی معلوم ہویا اے ڈیلانتی بولی اللہ نو پسند ہی کوئی تے پسند ہووے کیوں جنہیں مسلمانوں نے کبارہ کیتا رب اینو پسند ہی کادے واسطے کر جنہیں قرآن دی ذلت ایڈی کر دیتی پر جڑا 75 نمبر یہودی دے زبان تے 75 نمبر عمر اسلامی ایمان نال دس ہن ایک پاسے نمبر کبڈی کھیڈن دو بندے جنہاں دے نمبر چوکھے ہون او جتدے نے کہ ہردے نے